سبحان اللہ کو میں اللہ دا قرآن پڑھا فرمایا فَقَدْ لَبِثْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ لَأَمْرُكَ إِنَّهُمْ فِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ فرمایا قبلی والے تیری زندگی شک واسطے نمونہ ہے قبلی والے دی زندگی دیواری ہے رب نے قرآن دے اندر قسماں کھا دیا مسلمانوں ایسی خدا دیا قسماں چکنے پر رب نے اپنے محبوب دی زندگی دی قسم کھا دی میرے گولڑے دے تاجدار میرے اعلیٰ حضرت گولڑوی آپ نے اس موقع دے آئے تھے آپ نے قلم چکی آپ فرماندے نے کوئی مثل حضرت سلیمان علیہ السلام دی زندگی ویکھو پڑھ کے ویکھو تو آنو امیری تے نظر آئے گی لیکن فقیری نظر آئے گی نہیں حضرت عیسیٰ علیہ السلام دی زندگی پڑھ کے ویکھو تو آنو اس دے بچو فقیری تے نظر آئے گی لیکن امیری نظر آئے گی نہیں ایک کوئی یار دی زندگی ایسی ہے خدا دی قسم کملی والے آقا علیہ السلام دی زندگی ساڑھے سارے واسطے نمونہ ہے ایک بندے دی زندگی سارے واسطے نمونہ نہیں ہو سکتی لیکن حضور دی زندگی ساڑھے سارے واسطے نمونہ ہے میرے کریم آقا علیہ السلام نے بیت اللہ دے سامنے کھڑے ہو کے اعلان نبوت فرمایا مکے دے کافر کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تیری نبوت دی دلیل کی ہے تیری نبوت دی دلیل کی ہے میرے نبی نے کوئی چاند توڑ کے نہیں بخایا کوئی سورج موڑ کے نہیں بخایا میرے نبی نے پتھروں کلمے پڑھا کے نہیں بخایا میرے نبی نے انگلیاں دے وچوں پانی دے چشمے جاری کر کے نہیں بخایا میرے نبی نے سورج موڑ کے نہیں بخایا فرمایا میری 40 سال دی زندگی میری نبوت دی دلیل ہے کملی والے آقا علیہ السلام نے فرمایا مکے دے کافروں فرمایا 40 سال دی زندگی تواڈے سامنے نمونہ ہے فرمایا دسو میں کدی جھوٹ بولیا ہے دسو میں کدی کسے دا دل تے روڑیا ہے دسو میں کدے حق کھادا ہے کملی والے نے جو اینی گل کیتی تے مکے دے کافر کہن لگے اے محمد اے تے اسی دشمن لیکن اسی گواہی دینے تو سچا بھی ہے تو امین بھی ہے تو سچا بھی ہے تو امین بھی ہے پھر کیوں نہ سی پڑھیے عربی سلطان آیا اوہ عربی سلطان آیا اور نیویاں اچھیاں دے اور سونا فرق کے میٹان آیا اور نیویاں اچھیاں دے اور سونا فرق کے میٹان آیا کملی والے دی سیرت کی ہے مسلمان میرے قریب نبی ایک دفعہ جنگل دے وچوں گزرے کملی والے نے فرمایا صحابہ کھانے دا ویلا ہو گیا خیمے ایتھے ہی لا لو کملی والے دے صحابہ نے خیمے لا لے فرمایا کھانے دا وقت ہی ہو گیا ہے میرے نبی دے غلاموں کسے صحابہ نے آکھیا میں گوشت کرنا ہے کسے نے آکھیا میں روٹیاں پکاواں گا کسے نے آکھیا میں سالن پکاواں گا اچانک صحابہ دی نظر پئی تے کملی والا
نظر ہی نہیں آ رہا، کیونکہ صحابہ دی جان ہی سونے وچے، صحابہ نے جنہوں سونا نظر نہ آیا، میرے کریم نبی دے غلام صحابہ رونے لگ گئے کہ سونا کتھے ٹر گیا ہے۔ اچانک نظر پئی تے کملی والا یار سر تے بالن چکے آئے، میرے کریم نبی دی بارگاہ وچ دوڑ کے آندے نے، سونے اسی حاضر مسلمان تڑپ جائے گا۔ میرے کملی والے نے فرمایا میرے غلاموں، میں ویکھیا کسی نے آکھیا میں بوٹیاں کرنیاں نے، کسی نے آکھیا میں سالن پکانا ہے، کسی نے آکھیا میں روٹیاں پکانیاں نے۔ فرمایا جس بالن نال ہانڈی پکنی سی، فرمایا وہ بالن ہی کوئی نہیں، میں محمد نے سوچیا میں بالن ہی لے آؤں۔ اے میرے نبی دی سیرت پھر کیوں نہ کیے عربی سلطان آیا، گونج پا دیو عربی سلطان آیا، وہ نیویاں اچیاں نے وہ سونا فرق کی میٹان آیا۔ آؤ میرے نبی دی کی سیرت ہے، میرے نبی دی چڑھ دی جوانی 18 یا 20 سال عمر ہے، میرے نبی جی تو مکے جائے نا تے آپ نے دیکھیا کوئی قانون نہیں، مکے دی بدو قوم، جہل قوم مٹھیائی بنا کے انہاں دی پوجا کرتی، جدوں بھوک لیندی پھر کھا لیندی، لکڑاں دے بت بنا کے پوجدے نے، جدوں بالن دی ضرورت پیندی پھر انہوں اگ لا دیندے نے، نہ تی دی پہچان، نہ ماں دی، نہ باپ دی، ایڈی جاہل قوم، جس کی لاٹھی اس کی بھینس۔ میرے نبی نے ویکھیا تھے کوئی قانون نہیں، میرے نبی نے نا مکے دے نوجواناں نوں کٹھیاں کر لیا، مکے دے نبی دی سیرت سن، مکے دے نوجواناں نوں کٹھیاں کر لیا۔ میرے نبی نے فرمایا آؤ جی میں آج اسی انجمن بنانے نا، انجمن غلامان مصطفیٰ، اے غلامان رسول، اے ویلفر سوسائٹی ہے، میرے نبی نے مکے دی ویلفر سوسائٹی بنا دی۔ میرے نبی نے جدو کمیٹی بنائی نا، فرمایا آؤ غریباں نوں انہاں دا حق لے کے دئیے، غریباں نوں حق لے کے دئیے۔ میرے نبی نوجوانوں نوں کٹھیاں کیتا، میٹنگ ہو رہی ہے، اچانک نا ایک بارو رون دی آواز آئی، ایک قبیلے دا بدو بندہ اچھی اچھی روئی جاندہ ہے، ایتھے کوئی قانون نہیں، ایتھے کوئی کسی نو حق دین والا کوئی نہیں، کوئی کسی دی سنن والا کوئی نہیں۔ کملی والے دے کنا دی آواز پئی، مصطفیٰ بارے آئے اور فرمایا روتا کیوں ہے؟ عرض کردہ لاجب والا ایتھے کوئی کسی دی سنن والا کوئی نہیں، ایتھے کسی نو کوئی حق لے کے دین والا کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا دس ہویا کی ہے؟ آدھیا سونے میری شادی ہوئی، سونے رب نے میرے بیٹی عطا کی تھی، ادھر میری اٹھنی نے بچہ دیتا، سونے میں سوچیا جدو میری بچی جوان ہوئے گی میں اٹھنی بیچ کے دی شادی کراں گا، سونے آج میری بچی جوان ہو گئی ہے، آج میں مکی دی منڈی دے اندر ہی اٹھ لے کے آیا ہوں، سونے مکے دے چودھری نے خریدیا ہوئے، فرمایا ان پیسے نہیں دینا، سونے بڑیاں بڑیاں سفارشاں پائیاں نے، سونے مکے دے بڑے بڑے چودھری لے کے گیا ہوں، لیکن میری کوئی سندا ہی کوئی نہیں۔ مسلمانوں کملی والے نے فرمایا دسے او دا نام کی ہے؟ کہنے لگا لوگاں کو سنے اور عمر بن حشام آندے نے، ابو جہل آندے نے۔ میرے نبی نے فرمایا وہ اس زمین تے ابو جہل ورگے وسدے نے، ایتھے رب دا یار بھی وسدا، فرمایا اس زمین تے اگر ابو جہل ورگے وسدے نے، ایتھے رب دا یار بھی وسدا ہے۔ فرمایا تینوں میں پیسے لے کے دینا وا، مسلمانوں اگے اگے کملی والا ٹر پیا ہے، پیچھے پیچھے وہ نوجوان مکے دا بدو جا رہا ہے، کملی والے ٹورا ٹر دے جا رہے نے۔ رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ نے تے قلم چکی دیا، فرماندے نے عشق جنا دی
عشق جینا دی اوے ہڈی اوے رچے سلام انہوں لے کے جا رہے ہیں جدو ابو جال دے دروازے تے پہنچے تے دستخط دیتی تھی ابو جال باہر آیا میرے آقا نے فرمایا دسی ابو جالا اے دیکھو لی اونٹ خریدے آئی کہنے لگا لے آئے فرمایا پیسے دیتے نہیں کہنے لگا پیسے دے نہیں دیتے فرمایا کیوں نہیں دیتے جلدی نال پیسے لے کے آ گیا میرے آقا نے اس بندے دے ہتھیلی تے پیسے رکھے مسلمانوں نالے وہ پیسے لے کے جا رہے ہیں تے نالے پڑھدا جا رہے ہیں حوصلے مارے آنے وداوے پیار عاجزی تگڑیاں نو سخاوے پیار انجنی گونج پا کے پڑھو حوصلے مارے آنے وداوے پیار عاجزی تگڑیاں سکھاوے پیار کہ میں خدا دی قسم ایتھے بیٹھ کے کنجوسی نہیں نہ کردا تے تسی بھی ایتھے بیٹھ کے کنجوسی نہ کرو اے کیونکہ میں انہاں نوں بڑے بھائی بھی سمجھیا لحاظ صاحب میرا دل ہے کہ راضی ہو جائے حضور دا ذکر انج دا کریے حضور دی سیرت انج دی سنائیے کہ اے راضی ہو جان اور انہاں دے والدین دی بخشش ہو جائے پڑھ لو پھر حوصلے مارے آنے وداوے پیار عاجزی تگڑیاں نو سکھاوے پیار اور نیر گارج جا کے وگاوے پیار جنوں عرشاں بلا کے رب ویکھیا حوصلے ماڑیاں دے وداوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا خدا دی قسم میرے نبی دا اخلاق کی میرے نبی دی عاجزی کی خدا دی قسم میرے نبی نے جن مولا علی نو بستر تے لٹایا نا ہجرت والی رات تو فرمایا علیو سامان پہ آئی او دے وچ انہاں دیاں امانتاں نے او باہر اسے محمد نو مارن واسطے آئے نے قتل کرن واسطے آئے نے لیکن امانتاں بھی حضور دے کول ہی رکھیاں نے وہ بھی آندے نے ایڈا ایماندار نبی ایڈا سچا نبی ہے تے کافر نے ہے تے دشمن نے لیکن امانتاں بھی اسے کول ہی رکھیاں نے عزیزان گرامی قدر میرے کریم آقا علیہ السلام دی سیرت کی ہے میرے نبی دی سیرت فرمایا اگر تو زندگی گزارن دا طریقہ نہ ہوئے تے میرے مصطفیٰ دی زندگی پڑھ لے آجے فرمایا اگر کوئی امیر ہے پھر او دے وال ویکھے جڑا اشارہ کردا ہے تے احد پہاڑ سونے دے بن کے نال چلن لگ جان فرمایا او دے وال ویکھو اگر کوئی غریب ہے تے جے گھر 3 دن تک کھانا نہیں پکدا فرمایا اگر کوئی بادشاہ ہے تے او دے وال ویکھے جڑا مصلی تے بیٹھ کے ساری دنیا تے بادشاہی کر گیا ہے قبلی والے آقا علیہ السلام دے دیوانیوں او دے وال ویکھو جڑا مصلی تے بیٹھ کے ساری دنیا تے بادشاہی کردا پیا میرے قبلی والے آقا دی سیرت ویکھو میرے آقا اپنی جُتی نو آپے ٹانکے لا رہے نے ام المومنین عائشہ صدیقہ عرض کردیاں نے سونیا تو نبیاں دا امام ہے تو رسولاں دا رسول ہے تو پیغمبراں دا پیغمبر ہے سونیا تسی جُتی نو ٹانکے لا رہے ہو میرے آقا نے فرمایا کل جدوں کوئی دنیا تے بادشاہی کرنے والا مصلی تے بیٹھ کے منبر تے بیٹھ کے آکھے گا میں محمد دی سنت پہ ادا کرنا فرمایا پھر زمین تے جتیاں گنن والا موچی بھی اٹھ کے کھڑا ہو جائے گا وہ بھی آکھے گا میں محمد دی سنت پہ ادا کرنا میں محمد دی سنت پہ ادا کرنا پھر
او سونا فرے کہ مٹایا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. میرے نبی دی سیرت کی کیڑا رنگ پیش کرا. میرے نبی صحابہ دے جھرمٹ دے اندر آخری ویلا فرمایا میرے صحابہ جنہیں میرے کو بدلہ لینا لے لو. اج تو سانو کو ایک گالی کٹے اسی 10 کٹنے وہ تو بدلے دے اندر. حضور نے فرمایا جنہیں میرے کو بدلہ لینا لے لو. کون کہہ رہا؟ رسولاں دا رسول، پیغمبراں دا پیغمبر، کعبے دا کعبہ. فرمایا جنہیں میرے کو بدلہ لینا لے لو. ایک بڑھڑے صحابی جنہ دی داڑھی چٹی ہے نا کاشا کھڑے ہو گئے. فرمایا سونے میں بدلہ لینا ہے، میں بدلہ لینا ہے. صحابہ ویکھ کے حیران رہ گئے. کاشا تو بدلہ لینا ہے؟ فرمایا میں بدلہ لینا ہے. کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کاشا بدلہ لینا ہے. فرمایا کیویں بدلہ لینا ہے؟ حضور ایک جنگ تے تسی اپنی سواری نو چابک مارے نچایا تے میری پشت تے لگا، میں وہ بدلہ لینا ہے. کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کاشا بدلہ لینا ہے. عرض کردہ سونے میں بدلہ لینا ہے. مسلمانوں صحابہ دیاں چیخاں نکل گئیاں. حضرت ابو بکر بھی رو رہے نے، حضرت عثمان غنی بھی رو رہے نے، حضرت فاروق اعظم جنہاں نے اپنے پتر نو کوڑے مارے ایڈا بہادر فاروق اعظم بھی رو رہا ہے. حضرت مولا علی بھی رو رہے نے. صحابہ آخر نے کاشا ساڈے کولوں بدلہ لے لے پر ساڈے آقا کولوں بدلہ نہ لے. کاشا یاد نے میرا بدلہ ہی ادھورا رہ جائے گا، میں تے آقا کولوں ہی بدلہ لینا ہے. میرے آقا نے فرمایا سلیمان جی مکمل ایمان حکم ہوئے. فرمایا جاؤ میری بیٹی فاطمہ دے گھر میرا چابک لے کے آؤ. حضرت سلیمان کے جا کے دروازے تے دستخط دیتی. سیدہ پوچھ دیا نے کون ہے؟ ابائی میں سلیمان. فرمایا کیویں آیا ہے؟ فرمایا سونے نے بھیجیا چابک لین واسطے. سیدہ فرما دیا نے میرے ابا دی طبیعت نسال دسو کسے جنگ واسطے جانا ہے؟ آپ فرما دے نے نہیں. میرے آقا نے صحابہ نو فرمایا اگر کسے نے بدلہ لینا ہے لے لو. تے حضرت کاشا کھڑے ہو گئے نے. مسلمانوں سیدہ دیاں چیخاں نکل گئیاں، اکھاں وچ ہوئیاں تھرویں آ گئے. دوڑ کے گئیاں جا کے امام حسن تے حسین نو بلایا. فرمایا وے پترو جاؤ جا کے کاشا نو آکھو ساڈے کولوں بدلہ لے لوے پر ساڈے نانا جان کولوں بدلہ نہ لے. مسلمانوں جنوں حضرت امام حسن تے حسین دوڑ کے گئے جا کے کاشا نو آ کے صحابہ ویکھ رہے